سبحان اللہ سبحان اللہ۔ الحمدللہ اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ چھڑی ہے حمد و ثنا اللہ کے پیارے حبیب حضور نبی کریم رؤوف رحیم علیہ تحیت و تسلیم کی بارگاہ بے کس پناہ کے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد آج یہ تقریب سعید حضور صاحب لونات فخر موجودات حضور نبی کریم رؤوف رحیم نور مجسم شفیع امم سید المرسلین خاتم النبیین رحمت للعالمین شمس الضحیٰ بدر الدجیٰ صدر الاولیاء نور الہدیٰ احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے سالانہ عرس مبارک بھی تقریبات رواں رواں نے الحمدللہ عرس پاک کی دوسری نشست جاری و ساری ہے۔ عرس میرے کریم آقا دا زبانہ ہوتے دن اللہ تے اللہ دے محبوب دا حضور دا عرس منا رہے ہیں تے رب دے ذکر دے نعرے گا رہے ہیں، ثنائے مصطفیٰ کر کے اپنی بگڑی بنا رہے ہیں۔ حضور دا عرس سے تے ڈیرا میرے لجپال دا ہے، آستانہ میرے یار دا ہے، میرے حضور سلطان الاولیاء فخر اولیاء فخر سلسلہ نقشبند آفتاب شریعت محتاب طریقت فیض زری ظرفت میرے جد امجد حضور قبلہ عالم الحاج حضرت خواجہ صوفی کرامت سے میرے حضور قبلہ عالم رحمت اللہ تعالیٰ نے آپ کے قدمہ چے بیٹھ کے آپ کا دسیا ہویا سبق بتا رہے ہیں، جڑا فیض آپ نے عطا کیتا، جڑا سبق آپ نے سانو پڑھایا، اج وہ سبق دہرا رہے ہیں۔ پیر ساڈے نے یہ پڑھایا کہ جتھے بھی جانا یاد خدا نو نہ بلانا، ذکر خدا فرمانا، عشق مصطفیٰ دا پرچار کرنا تے سنت مصطفیٰ دا زندگی چے اظہار کرنا، بس ایک دنیا و آخرت چے کامیابی دا ذریعہ ہے۔ سانو ساڈے پیر نے دسے تو اسی آپ دے دسے ہوئے فرمان دے مطابق اور آپ دی کیتی ہوئی سنت دے مطابق اپنے نبی دی یاد نو سجا رہے ہیں، کیونکہ بخاری کی حدیث پاک کے میرے کریم آقا نے فرمایا کہ جنہیں حضور نے خود ارشاد فرمایا، کون لجپال نبی جنہوں کافرہ نے بھی صادق تے امین آکھیا ہے، جنہ دی زبان جو ہمیشہ حق ہی ادا ہویا ہے، ہمیشہ سچ ہی ادا ہویا ہے، اوہی ادا ہویا ہے جو رب دی رضا ہوتی ہے، اوہی ادا ہویا ہے جو رب دا منشا ہوتا ہے۔ پوچھیا گیا یا رسول اللہ قیامت سے کیڑی شے کب آئے گی؟ آکھیا
کریم علیہ السلام نے فرمایا المرء مع من احب، جنوں جن نال پیار ہوے گا وہ جنت چ دا یار ہوے گا۔ تینوں میرے نال پیار ہے تے پھر تو کیوں بے قرار ہے، تیرا بیڑا پار۔ تو سانو ساڈے پیر نے سمجھایا، اپنے پیر دے حکم تے پیر دے در تے آن والے نبی دی یاد نو سجان والے ہو، تسی بڑے خوش نصیب ہو۔ خوش نصیب نے وہ روح جنہاں نو اللہ تے اللہ دے نبی دے ذکر دی محفل نصیب ہوندی ہے۔ ایسیاں محفلاں چ حاضر ہونا ذریعہ نجات کی ہے، کفارہ سیئات کی ہے۔ میں کہتا خوش نصیب نے وہ لوگ کہ جڑے نبی دے ذکر دی محفل دے وچ حاضر ہوندے نے، جہاں ذکر حبیب ہوتا ہے خود خدا بھی قریب ہوتا ہے۔ جہاں ذکر حبیب ہوتا ہے خود خدا بھی قریب ہوتا ہے۔ آقا کی محفل میں بیٹھنے والا ہر شخص خوش نصیب ہوتا ہے۔ تسی آپ نہیں آئے، وہ سونے نے طرف فرمایا تو انہوں بلایا۔ وہی آتے نے جنہاں نو سرکار بلاندے نے۔ الحمدللہ اج اسی اپنے پیر دے ڈیرے تے بیٹھ کے اللہ تعالیٰ دے نبی دے ذکر کا پرچار کر رہے ہیں۔ تو میں کیتا دور دراز تو قریب و نزدیک تو دور دراز تو تسی سارے دوست آئے ہو اللہ دے ذکر واسطے، اللہ دے نبی دے عرس واسطے، حضور دی میلاد واسطے، حضور دی یاد واسطے۔ حدیث پاک کے الفاظ نے کہ جڑے لوگ فقط اللہ کے اللہ دے رسول دی محبت دی خاطر ایک جگہ تو دوسری جگہ تے سفر فرماتے نے، ایک دوسرے تے پیسے خرچ فرماتے نے، یا ایک دوسرے نال ملاقات فرماتے نے، کل جنت دے وچ انہاں دا ایک مقام ہوئے گا کہ اللہ دے نبی بھی انہاں نوں ویکھ کے رش کرے۔ اتنا اعلیٰ مقام اللہ تعالیٰ عطا فرمائے گا۔ دور و نزدیک تو جڑے جڑے آئے ہو، خصوصاً دبئی تو میرے حضور دے خادم محترم صوفی سرفراز صاحب نبی دے عرس تے شریک ہوئے ہیں۔ اللہ جانا انہاں دا آنا قبول فرمائے۔ کراچی حیدرآباد تو بابا خلیل صاحب تیمور صاحب وہ بھی 2 دن ہوئے نے کہ اپنے نبی دی یاد واسطے گھر بار چھڑ کے اتنی دوروں آئے۔ باقی بھی تسی جتوں جتوں آئے اللہ تعالیٰ تہاڈا آنا جانا قبول و منظور فرمائے۔ قرآن مجید کی جڑی آیا کریمہ تلاوت کیتی، اللہ تعالیٰ نے اپنے محبوب نو اے مقام عطا فرمایا کہ اے میرے محبوب تسی میری رضا نال اے حکم فرما دیو، کل اے فرما دیو یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، کہ مینوں اللہ نے تواڈے سارے وال رسول بنا کے بھیجا ہے۔ تمام کائنات واسطے حضور نبی کریم علیہ السلام دی رسالت ثابت ہے۔ آپ اللہ دے پیغمبر، اللہ دے رسول دے نبی بن کے اس کائنات چ جلوہ فرما ہوئے۔ کائنات دا ذرہ ذرہ جتھے رب دا ذاکر ہے او دے نال نال میرے نبی دا بھی عاشق ہے۔ کائنات دا ذرہ ذرہ اسی اگر حضور دی یاد منانے ہیں تے رب دی رضا پانے ہیں۔ رب نو راضی کرن واسطے اسی آقا دی محفل نو سجانے ہیں، کیونکہ کائنات دی ہر شے میرے نبی دی عاشق ہے۔ حضرت جالا رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول بیان فرماتے ہیں کہ اسی کریم آقا دے نال سفر پہ جا رہے سائے۔ دوران سفر آپ نے قیام فرمایا، پڑاؤ کیتا، آرام کرنے واسطے آپ کسی جگہ سے لیٹ گئے، آپ سو گئے، استراحت فرمانا پہ حضرت یاد آج کرتے رہے کہ نبیاں دا سردار، کائنات دا تاجدار، رب دا دلدار اور سونا نبی آرام فرما رہے ہیں۔ کہ میں کی منظر ویکھیا کہ نیڑے ایک درخت سی، اس درخت نے جدو نبیاں دے سردار نو ویکھیا
हसनैन दे नाना नूं वेख्या, सिदरा दे राही नूं वेख्या, रब दे माही नूं वेख्या ते दरख्त दे सोहणे नूं वेख के रक्स करना शुरू कर दिता। साकिया क्या पिला दिया तूने, बैठी बिठाए मस्ताना बना दिया तूने। ये किसी की नजर का कमाल है, किसी की दीद का जमाल है कि वेखण वाला वेख के अपने होश न सार। दरख्त ने जदों बेजान दरख्त जिहड़ा बोल नहीं सकता, हरकत नहीं कर सकता, कोई अमल नहीं कर सकता, कलाम नहीं कर सकता, लेकिन जदों अल्लाह दे नबी नबियां दे सरदार नूं वेख्या, ओहदे इश्क दे जोश मारिया, अपनी जगह तो टुरिया, अपनी जड़ां नूं उखाड़िया, मेरे करीम आका दी बारगाह च हाज़िर होया। हजूर दे कोल आके हजूर आराम फरमा ले, आप इस्तराहत कर रहे ने, आप सो रहे ने, दरख्त आया आके हजूर कोल खड़ा होया, खड़ा होके थोड़ी देर खलोता रहा, फिर वापस चला। हजरत यादा रज़ी अल्लाह तआला अन्हु सहाबी रसूल अर्ज करते ने, बड़ा अजीब मामला वेख्या, जिंदगी च कदे मेरी अखां ने इहो जिहा मंजर नहीं वेख्या कि बेजान दरख्त तुरिया भी, आया भी, खलोता भी, वापस भी चला गया। अजीब मामला है जदों अल्लाह ने नबी हजूर नबी करीम इमामुल अंबिया सैयदुल अंबिया ताजदारे कायनात बेदार होए, हजरत यादा कहते हैं या रसूल अल्लाह आज अजीब मामला होया। फरमाया की होया? अर्ज कीता या रसूल अल्लाह तुहाडी दीन वास्ते दरख्त आया, तुहाडे कोल कलाम क्या फरमाया, कुछ देर खड़ा रहा, वापस चला गया। मेरे करीम आका दी शान देखो, नबियां दे ताजदार दा मुकाम देखो। हजूर ने ये नहीं आख्या कि मैं ते सुनदा सा, मैनू की पता क्यों आया, किवें आया, कौन आया, आख्या मैं दसना वो दरख्त क्यों आया। उस दरख्त ने अल्लाह कोलों इजाजत लई, या अल्लाह अज नसीब ने यावरी कीती, तेरा महबूब नबी आपे मेरे कोल आ गया, मैनू ताकत दे, मैं ओदे कदमां च जावां, मैं ओदी बारगाह च सलाम दा तोहफा पहुंचावां। मेरे करीम आका दी शान देखो, आप आराम फरमा रहे हैं लेकिन हर गल तो बाखबर। हजरत जिब्रील अमीन फरमाते हैं जदों मेराज की रात हजूर नबी करीम अलैहिस्सलाम दा सीना मुबारक चाक किया गया, आप दे कलबे मुबारक नूं कढ़िया गया। जिब्रील ने जदों आका दे दिल नूं वेख्या, हजूर दे कलबे मुनव्वर नूं वेख्या ते चीख मारी, वाह वाह कल्बुन सदीदुन फीही ऐनान तबसुरान व उज़ुनान यसमान, के ऐडा सोहना ते प्यारा दिल, अजीब नजारा दिल कि एदे दो कन ने, दो अखां ने, ते सुनदा भी है ते वेखदा भी। हजूर नबी करीम अलैहिस्सलाम दे दिल दिए आप फरमाते हैं कि जदों मैं आराम करना मेरी अखां सोंदियां ने, मेरा दिल जागदा है। तो आपने फरमाया कि वो दरख्त अल्लाह को इजाजत लेके आया कि या अल्लाह अज नसीब ने मौका दिता है, फिर ये घड़ियां मिलन ना मिलन, मेहरबानी फरमा मैनू इजाजत दे कि मैं तेरे महबूब की बारगाह च सलाम अर्ज करूं। तो हुजूर फरमाते अल्लाह को इजाजत मिली, वो दरख्त आया, मेरे ते सलाम का तोहफा पहुंचाया तो फिर वापस चला गया। देखो कैसा प्यारा मंजर है, सुन के असी मजा ले रहे, साढ़े सीने च ठंड पै गई। एडा सोहना वाकया सुन के कि कायनात की हर शय मेरे नबी दी आशिक है, असी सुन रहे हैं ते खुशियां मना रहे हैं कि जिन्ना अपनी अखां नाल और नजारे वेखे होंगे, चंद दो टोटे हो गया वेखे होएगा, सूरज उल्टे पैर पलटदे होया
جنہ نظارے ویکھے وہ میرے کریم آقا کی بارگاہ چ تن من دھن نچھاور نہ کرتے تے اور کی کرتے. ایک اور حدیث پاک سے ایک پینڈو ایک عربی امام الانبیاء کی بارگاہ چ آیا عرض کیتا یا رسول اللہ قد اسلم میں تواڈے تے ایمان لے آندا میں مسلمان ہاں اللہ دی توحید تے تواڈی رسالت دی گواہی دینا میں مسلمان ہاں پر مہربانی فرماؤ کوئی ایسا نظارہ عطا کر دو ایسی نشانی عطا کر دو کہ یقین پکا ہو جائے یقین محکم ہو جائے ایمان کامل ہو جائے. امام الانبیاء دی بارگاہ چ کیڑا تھوڑ ہے گی اوتھے کیڑا کمی سی آکھیا وچ تو سوال کیتا ہی ہے تے مرضی میری نہیں تیری چلے گی ملازی ترید تیرا دل کی چاہتا ہے تو کیڑا نظارہ دیکھنا چاہتا ہے. عرض کیتا یا اللہ او دور ایک درخت ہے اونوں تسی آواز مارو او تواڈے قدماں 'چ حاضر ہو جائے میرا ایمان مضبوط ہو جائے. او درخت نو بلاؤ او تواڈے کول آ جائے میرا ایمان پکا ہو جائے گا یقین کامل ہو جائے گا. حضور نے فرمایا پھر میرے جان کی لوڑ ہے میرا پیغام لے جا تو ہی پہنچانا آ جائے گا جا میرا پیغام پہنچا. وہ اعرابی گیا درخت نو جا کے آکھیا کہ اللہ دے نبی تینوں بلاندے. وہ کتنا خوش نصیب جنوں کملی والے آقا دا سویرا آ گیا جنوں حضور دا پیغام مل گیا خوش نصیب ہو رہا کہ جنہاں نو اللہ دے نبی دی بارگاہ 'چ حاضر ہون دا پیغام ملے. جدوں اللہ دے نبی دا پیغام ملیا حسنین دے نانا دا پیغام ملیا سدرا دے راہی رب دے مواہی دا صدا آیا تے اس وقت بھی نچنا شروع کر دیا. اللہ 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 اس درخت کو جدو حضور نبی کریم علیہ السلام دا پیغام ملیا انہیں رقص کرنا شروع کر دیتا. کدی دائیں کدی بائیں کدی اگے کدی پیچھے اپنے وجود نو ہلانا ہے ساریا جڑا نو پٹیا اپنی شاخاں نو اکھاڑیا تے قدم بوسی واسطے آقا دی بارگاہ 'چ حاضر ہو گیا. حضور نبی کریم علیہ السلام کی بارگاہ 'چ حاضر ہو کے عرض کرتا ہے یا رسول اللہ السلام علیکہ اے اللہ دے نبی تواڈے تے سلام ہو گئے. حضور نبی کریم علیہ السلام کا مقام دیکھو کہ ستے نے تے درخت کا منظر دیکھ رہے ہن جاگ رہے نے تے بسات سماعت دیکھو کہ درخت دی بولی سمجھ رہے. حضور دے درمیان تے درخت دے درمیان گفتگو شروع ہو گئی. درخت نے سلام پیش کیتا آپ نے فرمایا بے بات تشہدی تو کس چیز کی گواہی دینا ہے. درخت عرض کرتا ہے یا رسول اللہ اشہد ان لا الہ الا اللہ میں گواہی دینا اللہ ایک کے اللہ کے علاوہ کوئی معبود نہیں وَأَنَّكَ عَبْدُ اللَّهِ وَرَسُولُهُ تسی اللہ دے بندے بھی ہو تے اللہ دے رسول بھی ہو. حضور دے درمیان تے درخت دے درمیان جدوں گفتگو شروع ہو گئی تو جیڑا عاشق آیا سی انہیں آکھیا میری گل تے وچ ہی رہ گئی انہاں دونوں آپس وچ گفتگو کر دتی انہیں باواں کھڑیاں کیتیاں ہستی ہستی یا رسول اللہ بس بس اینو حکم دیو اے جاوے تے میری واری آوے. اللہ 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 رابی عرض کرتا ہے اسے جدو منظر لکھیا کہ حضور دی تے درخت دی گفتگو لمبی ہو گئی کلام بڑھتا جا رہا ہے. میں تے اپنا مزہ لین آیا سا میں تے سونے نال خود کلام کر آیا سا حضور دی بارگاہ 'چ سلام کرتا آیا سا حضور کو فیض یاب ہونے واسطے آیا سا. ایک گفتگو
کھڑا ہو گیا. حضور نے اعرابی نے پوچھا ہو عرض کیتا یا اللہ دل اتنا شاد ہو گیا ہے, ایمان اتنا کامل ہو گیا ہے, یقین اتنا محکم ہو گیا ہے کہ ایک اور اجازت عطا فرما دو. تاغلی ان اکمل راسکا ورجلیکا, یا اللہ اجازت دیو میرا دل کرتا ہے کہ میں تھوڑا سر بھی چوم لوں تھوڑے پیر بھی چوم لوں. کائنات دی چیزاں دا میرے نبی دا پیار ویکھو, پیار دا اظہار ویکھو. اس عربی نے جدوں درخت دا منظر ویکھیا تے اودا دل اتنا شاد ہویا, میرے کریم آقا دی شان ویکھی, آپ دا مقام ویکھیا تے اس کہتا یا رسول اللہ اور دل چاہتا ہے کہ تواڈے سر انور نوں بھی بوسا دیا, تواڈے قدماں نوں بھی بوسا دیا. اج لوگ ہاتھ چومن نہیں دیندے, پیر دا ہاتھ چومن نہیں دیندے. ہاتھ چوما تینوں پیڑ پیندی, ہاتھ چوما تینوں پیڑ پیندی, میرا دل کردا چوما یار دی جُتیاں, میرا دل کردا چوما یار دی جُتیاں. حضور نے اجازت دیتی, اس پینڈو نے سرکار دے سر مبارک دا بھی بوسا لیا تے قدماں دا بھی بوسا لیا. صحابہ دا اس اتحاد پہنچ چکیا سی, وقت تھوڑا بہت سرچ کرنا. صحابہ دا اس اتحاد پہنچ چکیا سی کہ صحابہ دا دل کرتا سی یا خدا اجازت دیو تے تانوں سجدے کریے. جانور میرے کریم آقا دی بارگاہ چ سجدے کردے, اونٹ سجدے کردے, بکری نے سجدہ کیتا. حضرت سیدنا عاشقاں دے سردار نقشبندیاں دے پیر یارے گا سیدنا و مولانا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں بکری نو سجدہ کردے دیکھیا آکھیا آقا اے جانور ہے, اینو عقل نہیں, اے کول زبان نہیں, اے تانوں سجدہ کردی ہے. اسی عقل والے ہیں, شعور والے ہیں, زبان رکھنے ہیں, سمجھ رکھنے ہیں, اسی زیادہ حقدار ہیں کہ تانوں سجدہ کر رہے ہیں. جانور انو عقل نہیں, نحن ناکلون وحقو ان نسجد لکا, اسی زیادہ حقدارا کہ تانوں سجدہ کریے. میرے کریم آقا نے اجازت دے دی. صحابہ کی طلب رہی کہ سرکار سجدے کی اجازت دے دے. آپ نے فرمایا نہیں, اللہ کو علاوہ کسی کو سجدہ جائز نہیں. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ حضور نے انہاں نوں شام دا چیف جسٹس بنا کے بھیجیا, قاضی بنا کے بھیجیا. وہ جدوں گئے کچھ عرصے بعد واپس آئے, جدوں حضور دا دیدار نصیب ہویا تو سیدھے سرکار دے سجدے چ گئے. آکھیا سونا تو تے اجازت نہیں دیندا, اسی اپنی مرضی دی پوری کرنی. سجدے تے گر کے حضور نے اٹھایا تے منع فرمایا, آکھیا نہ کائنات اتے اللہ تو علاوہ کسی کو سجدہ جائز نہیں. اگر کسی انسان کو سجدہ جائز ہوندا تے حضور نے فرمایا میں عورت نو حکم دینا کہ اپنے خاوند نو سجدہ کرے. اگر اجازت دینا تے بیوی نو حکم دینا کہ اپنے خاوند نو سجدہ کرے. تو صحابہ دا عشق دیکھو کہ صحابہ نے کوئی نبی نال پیار کرن دی دلیل نہیں لبھی, حضور دا ذکر کرن واسطے کوئی دلیل نہیں لبھی, حضور دا میلاد منان واسطے کدے دلیل دا سہارا نہیں لیا, بلکہ حضور دا عشق کیتا تے حدوں پار کیتا, بغیر دلیل تو کیتا. صحابی رسول حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ حضور نبی کریم علیہ السلام نے ایک یہودی نال سودا کیتا, گھوڑا خریدیا. اجے سودا ہویا سی, فروخت خرید و فروخت مکمل نہیں ہوئی, پیسے ادا نہیں کیتے. حضور کا جب سودا ہو گیا, بھا ہو گیا, آپ رقم لین واسطے واپس گئے. وہ یہودی دے دل چ لالچ آ گیا. جب حضور واپس آئے تو منکر ہو گیا, ان کو زیادہ قیمت ملی, انہیں ادھر سودا کر لیا. حضور نال جڑا اقرار کیتا سی وہ منکر ہو گیا. حضور نبی کریم علیہ السلام نے فرمایا کہ تو میرے نال
زبان کر چکے ہیں، اقرار کر چکے ہیں، اپنی زبان تو نہ مکر۔ اسے گل دے وچ مدینے دے بندے کٹھے ہو گئے، رش پہ گیا، مجمع لگ گیا۔ یہودی دل چ سوچیا کہ لوکاں تے گواہی محمد دی دینی ہے، لوکاں گواہی حضور دے حق سے دینی ہے، فیصلہ آپ کا ہی کرنا ہے، کیوں نہ کوئی ایسا طریقہ اختیار کرا کہ میری بچت ہو جائے۔ وہ حضور دی بارگاہ چ کہندا ہے کہ محمد نہ لینا نبی تے بننا نہیں سی۔ حضور نو کہندا ہے کہ تواڈی شریعت دے وچ اگر اس طرح دا معاملہ پیش آوے او دا کی طریقہ کار ہے؟ تو آپ نے فرمایا الدلیل علی المدعی والیمین علی من انکر، کہ جڑا انکار کرے وہ قسم چکے تے جڑا دعویٰ کرے وہ گواہی دے۔ حضور نے دعویٰ کیتا سی کہ تو اے کام کیتا ہے، وہ منکر سی، وہ دے تے قسم آتی سی۔ جڑا پہلا مکر گیا وہ قسم بھی سوکھی سوکھی چک گیا، انہیں قسم بھی چک دیتی۔ حضور دی واری آئی کہ تسی گواہ پیش کرو، اس ویلے گواہ کوئی بھی نہیں سی، کوئی بھی موجود نہیں سی۔ جن نے سودا ہوتیا دیکھیا ہوئے صحابہ نے جدو حضور نبی کریم علیہ السلام دی ہار ہوندی ویکھی، جدو ویکھیا کہ یہودی دا پلہ بھاری ہو گیا، وہ اپنی گل سے سچا ہو گیا، حضرت خزیمہ عاشق رسول صحابی رسول کھڑے ہوئے، آکھیا میں گواہی دینا کہ اللہ نے نبی نے تیرے نال سودا کیتا۔ حضرت خزیمہ اٹھے، گواہی دیتی کہ میں اقرار کرنا، گواہی دینا کہ حضور نے تیرے نال سودا کیتا۔ جدو گواہی آئی سارے مجمع نے حضور کے حق سے فیصلہ دے دیتا، سودا ہو گیا۔ مجمع چھٹن لگا، لوگ جان لگے۔ کریم آقا نے خزیمہ نے بلایا، آکھیا خزیمہ جس میں نے سودا ہویا سی تو اتھے موجود نہیں سا، تو ویکھیا نہیں سی، پھر تو گواہی کس طرح دے دی؟ عرض کیتا یا قوما رب نو ویکھیا نہیں، جنت نو ویکھیا نہیں، دوزخ نو ویکھیا نہیں، اودی گواہی تواڈے کہہ تے دے دی تے کوئی بھی گواہی نہیں دے۔ اللہ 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 سودا ہویا تسی موجود نہیں سو، پھر تسا گواہی کس طرح دے دیتی؟ عرض کیتا یا اللہ تواڈی زبان تے اے ایمان لیاندا ہے، تواڈے کہن تے اللہ دے وجود دی گواہی دیتی ہے، جنت اور دوزخ دی موجودگی دی گواہی دیتی ہے، جس چیز نو ویکھیا نہیں، جیڑی چیز سچی تے تسا فرما دیتا اسا مان لیا۔ تیرے منہ سے نکلی جو بات ہو کے رہی، دن کو کہا رات ہو کے رہی، تسا کہہ دیتا اسا مان لیا۔ جدو عاشق دا عشق ویکھیا اور صحابی دی محبت ویکھی کہ بغیر ویکھے میرے حق سے گواہی دے دیتی، تے جدے عشق آ جاوے اوتھے شریعت دے قانون بھی بدل جاندے، جتھے عشق آوے اوتھے شریعت دے قانون بھی بدل جاندے نے۔ حضور نے مجمع نے روکیا، اے موقع ٹھہر جاؤ، عاشق نے اپنے عشق کا اظہار کیتا ہے، خزیمہ نے میری کنڈ نہیں لگن دیتی، بریا دے وچ مجمع دے وچ میرے حق سے گواہی دیتی ہے کہ میں محمد بھی یہ اعلان کرنا کہ میری شریعت ہے گواہاں دی لوڑ کرنی ہے، دو گواہیاں چاہیے ہوتی ہیں، خزیمہ کلے دی گواہی دو نہ برابر۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جتھے دو گواہاں دی لوڑ پیندی ہے، خزیمہ کلے دی گواہی دوواں دے برابر ہوئے۔
आशिक दा इश्क देखो ते नबी दा फिर अता देखो गोस कुतुब सब उरे उरेरे आशिक जान अगेरे हो गोस कुतुब सब उरे उरेरे आशिक जान अगेरे हो जिस मंजिल पे इश्क पहुंचावे गोस ना फाते फेरे हो हजूर नबी करीम अलैहिस्सलातो सलाम दे नाल मोहब्बत वास्ते दलीलां दी लोड़ नहीं हवालियां दी लोड़ नहीं इश्क सच्चा होना चाहिए अल्लाह दे नबी हजरत ईसा अलैहिस्सलाम अल्लाह दे नबी भी ने ते मेरे नबी दे आशिक ने गल लंबी हो जाएगी टाइम थोड़ा है हजरत ईसा को एक 600 साल की उम्र का सप आया 600 साल हजरत ईसा को आया ते आके अर्ज करता है या ईसा मैनू मक्के दा राह तो दस दियो हजरत ईसा दा ते मेरे नबी दा जमाने दा फर्क 600 साल और सब दी उम्र 600 साल ईसा नू पुछदा है कि मक्के दे राह ते पा दियो मैनू मक्के दा राह वहा दियो हजरत ईसा आख्या तू की करेगा आख्या मैं सुनिया उत्थे नबियां दा सरदार आवेगा कायनात दा ताजदार आवेगा रब दा दिलदार आवेगा उम्मत दा गमखान आएगा आमना दा प्यारा आएगा उम्मत दा सहारा आएगा वालिए मदीना आएगा मैं उसकी ज़ियारत वास्ते जा कायनात की हर शय नबी की आशिक सब की उम्र 600 साल हजरत ईसा ने आंदा कि मक्के दा राह वखा दो आपने फरमाया की करेगा आख्या नबी आखिर ज़माने दीदार वास्ते जावांगा आख्या तेरी के पहले ही उम्र 600 साल है हजूर दी आमद विच 600 साल बाकी ने तू किस तरह दीदार कर पाएगा अर्ज कीता मैं अल्लाह को इजाजत लई है जदों तक कमली वाले की ज़ियारत ना कर ला मैनू मौत ना दे अल्लाह ने मेरी दुआ कबूल की थी तुसी राह पा दो वो सब चलदा चलदा मक्के दे राह तो होंदा होंदा दस पई गारे सोच च आके डेरा ला लिया आख्या किसे दसिया उन्होंने किस गार विच सोने दा गुजर होवेगा तेरा काम बन जाएगा वो हिजरत दा वाकया तुसी सारे पढ़े हो जाओगे हजूर सैयदना सिद्दीक अकबर की मायत में उस गार दे विच क़याम फरमाया सैयदना सिद्दीक अकबर ने अपने प्यार का इजहार किया अपनी मोहब्बत का इजहार किया अपने बदन के कपड़े पाड़ पाड़ के सारे सुराख बंद किए कोई जहरीली चीज निकल के मेरे यार को तंग ना करे मेरे यार को नुकसान ना पहुंचावे आपने रात के सारे सुराख बंद कर दिते एक सुराख रह गया कपड़ा बाकी ना बचिया कोई चीज ना बची आपने उस सुराख से अपनी अड्डी रख दी अड्डी ला दी वाकया सुने हजूर आए सैयदना सिद्दीक अकबर की गोद से आराम फरमाया जदों बंद नैन जुल्फा बददुहा दा चेहरा अलम नशरा दा सीना वालिए मदीना गार के अंदर जलवा फरमा होया जदों हजूर की आमद के नाल गार मुअत्तर हो गई खुशबूदार हो गई वो सब जड़ा उडीक से बैठा सी ओनू याद दी खुशबू आई ओने रात बना शुरू कर दिया दीदार वास्ते रात बना शुरू कर दिता जिथे जावे राह बंद सुराख बंद जिथे जावे रास्ता ना मिले एक जगह ते आया ओनू जगह नरम लगी जिथे आप दे कदम मुबारक सन सैयदना सिद्दीक अकबर दे ओनू नरम लगी ओने आके उथे मुंह मारना शुरू कर दिता कदमां नू मुंह मारना शुरू कर दिता इंसान दे आदत है कि जदों अचानक वजूद के नाल कोई चीज लगे तो इंसान कम जाता है अपने वजूद को पीछे कर लेता है पर कुर्बान जावा सिद्दीक दे इश्क तू कुर्बान जावा सिद्दीक दे इश्क तू सब ने जदों मुंह मारिया आपने पैर हटाया नहीं होर दबा दिता सब नू चाह सी नबी दे दीदार दा सब नू चाह सी नबी दे दीदार दा अड्डी कम कर रही सी दीवार दा हंजू टूर पे
بجنگ آتا جدو تنگ آ گیا کوئی ہربا نہ رہا تو انہیں سیدنا صدیق اکبر کو ڈس لیا ڈنگ مار دیتا جدو ڈنگ مار دیتا آپ دی اکھا جو ہنجو طور پہ تکلیف ہوئی حضور بیدار ہوئے پوچھا صدیق کی معاملہ ہے گرم گرم ہنجو چہرہ وجوہات ڈگے بیدار ہوئے پوچھا صدیق کی معاملہ ہے عرض کیتا یا رسول اللہ کوئی زہریلی چیز کوئی سپ نے ڈنگ مار دیتا ہے وہ تکلیف ہوئی جدی وجہ نال تواڈے آرام چ خلل ہویا میرے کول بے ادبی ہوگی تکلیف ہو رہی ہے اور آپ نے فرمایا صدیق کتھے ڈنگ ماریا ہے عرض کیتا یا رسول اللہ پیر دے اوتے آپ نے فرمایا گھبرا نہیں پورے کر لعاب دین لگا لیا شہادت دی انگلی دے نال صدیق دے پیر تے لایا سیدنا صدیق اکبر فرماندے نے مینوں خبر نہ ہوئی کہ لعاب پہلا لگے یا شفا پہلا لگے حضور نے فرمایا صدیق گھبرانا کیوں ہے عرض کیتا یا رسول اللہ سب نے ڈنگ مار دیتا ہے تھلے مار ہے آپ نے فرمایا نہ گھبرا اگر ادھر مار ہے ادھر تیرا یار ہے اگر ادھر سب ہے ادھر میوا اگر ادھر دکھ ہے ادھر سکھ ہے ادھر تکلیف ہے ادھر شفا ہے ادھر درد ہے ادھر دوا ہے اگر ادھر رحمت ہے تیرے چولی کی رحمت اللہ اللہ جدو اپنے دکھ کا اظہار کیا تو حضور نے فرمایا گھبرانا کیوں مار تیرے پیراں وچ یار تیری چولی وچ دکھ تیرے پیراں وچ سکھ تیری چولی وچ درد تیرے پیراں وچ دوا تیری چولی وچ تکلیف تیرے پیراں وچ شفا تیری چولی وچ زحمت تیرے پیراں وچ رحمت تیری چولی وچ موت تیرے پیراں وچ حیات تیری چولی وچ سب تیرے پیراں وچ محمد تیری چولی وچ حضور نبی تو دیکھو کائنات کی ہر شے میرے نبی کی عاشق ہے تو سانو دلیلہ کی ضرورت نہیں حضور نہ عشق کرنا ہے تے بے بہا کرنا ہے حتی تو پار کرنا ہے اے عشق دنیا و آخرت چ کامیابی دا ذریعہ ہے جڑا سانو ساڈے پیر کو لبا ہے ذکر خدا اور عشق مصطفیٰ اللہ تعالی تھوڑا میرا آنا جانا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ سے قبول و منظور فرمائے وہ عرش کا چراغ میں ان کے قدموں کی دھول ہوں وہ عرش کا چراغ میں ان کے قدموں کی دھول ہوں میں زندگی گواہ رہنا میں عاشق رسول ہوں واخر دعوانا الحمدللہ رب العالمین.